اللہ دے نام دیا برکتاں کنیاں نے. دیکھو نا کنے لے بکرے چھترے اونٹ ذبح ہوندے نے. بکرے چھترے کنے حاجی بکرے کرتے ہیں پاکستان ہر ملک, لیکن پھر بھی انہاں دے اجڑ ہی چڑھتے نظر آ رہے ہیں. کبھی کتیاں دا بھی اجڑ ویکھیا جی؟ وہ بولو تے صحیح کی ہویا جی؟ کیوں جی میاں جان؟ یہ اللہ دیا برکتاں نے, اللہ دے نام دیا. اللہ جناب بسم اللہ واللہ اکبر فَإِذَا وَجَبَتْ جُنُوبُهَا فَكُلُوا مِنْهَا. تواڈے تے واجب ہے تسی قربانی دا گوشت کھاؤ, لوکاں نو بھی کھلاؤ, غریباں مسکیناں دا بھی خیال کرو. اللہ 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 کذالک سخرناها. اللہ فرماندے نے جننے جننے طاقتور جانور نے اسی تواڈے واسطے مسخر کر دیتے نے لعلکم تشکرون, تاکہ تسی شکر گزار بن جاؤ. لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی. مینوں تہاڈیاں قربانیاں دا گوشت نہیں چاہیدا, خون نہیں چاہیدا, تہاڈے دلاں دا تقوی چاہیدا. کذالک سخرھا لکم لتکبروا اللہ علی ما ھداکم وبشر المحسنین. آئیے میں آگے ہن ایک آخری گل کراں. سب تو پہلے مناج قربانی کنے کی تھی؟ بولیا جی نا, ویکھ لیا جی کنے کی تھی؟ میں پچھلے جمعے ایک جگہ تو واقعہ چھڑیا کہ حضرت اماں جی حاجرہ تے حضرت اسماعیل نو بٹھا کے نا جتھے بیت اللہ تے نبی ابراہیم واپس ہوئے. پتا جی نا, جنہیں جمعہ پڑھیا انہوں نے پتا, جنہیں نوے آئے نا انہوں نے نہیں پتا, بول دے نہیں. حضرت ابراہیم علیہ السلام ٹر پے, اما جی حاجرہ دے کولوں کھجوراں مک گئیاں, ستو بھی مک گئے, پانی بھی مک گیا. ذرا غور کیجئے, پانی بھی مک گیا, کھجوراں بھی. تو اما جی حاجرہ صفا تو مروہ, مروہ تو صفا, پھر صفا تو مروہ, پھر مروہ تو صفا. ادو کوئی اے سی نہیں سن لگے, کوئی پتھریلی زمین سی, نکیلے پتھر سن. اما حاجرہ دیاں بے قراری دیاں پھیریاں اللہ پاک نو انیاں پسند آئیاں. اللہ نے قیامت تک اس بی بی دیاں پھیریاں نو حج تے عمرے دا حصہ ہی بنا چھلیا. ستویں چکر تے جدو مروہ تے پہنچیاں نا تے بے قراری دیاں پھیریاں اللہ نو پسند آ گئیاں. اللہ اکبر کبیرہ. جدھر اٹھتی جل سے ہوئے ٹیلے نظر آئے, جسر اٹھتی تھی نگاہ جل سے ہوئے ٹیلے نظر آئے. سنی آواز ننے کے بلکنے اور رونے کی. اللہ اکبر. اللہ طرف اٹھی کے ساتھ آ گئی جان کھونے کی. پلٹ آئی تو دیکھا دور سے ننا تڑپتا ہے, جس پتھر کے سائے میں لٹایا تھا وہ تپتا ہے. رگڑ کے ایڑیاں دیکھا زمین پر اپنے بچے کو, پکارا حاجرہ نے کانپ کر اللہ سچے کو. قریب آئی تو پر کھولے ہوئے جبریل کو پایا, انگوٹھا چوستے سائے میں اسماعیل کو پایا. جہاں پر ایڑیاں بجنے رگڑے بچے نے رگڑی تھی, جہاں پر ایڑیاں بچے نے رگڑی تھی, ہوا بلا لاچاری چشم آبے سرد شیریں کا وہاں جاری. فرمایا جبریل جاؤ جتھے اسماعیل دی ایڑیاں نے جی بچے نے دو لتاں چکیاں ہونا تے سجیاں کبیاں لتاں جی سائیکل نہیں چلاندے اس طرح دوویں لتاں حضرت ابراہیم اسماعیل مار رہے سن تے جبریل نے جا کے نا تھلے پاسے اپنا پر ماریا, پانی دا چشمہ ابلیا.
اما حاجرہ نے دوروں ویکھیا مروہ تو دوڑیاں دوالے پتھر رکھ دیا نے زم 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 روک جا. آقا فرماندے نے ساری ماں حاجرہ زم زم نہ دی پانی پوری دنیا جو پھیل جانا. اما حاجرہ نے زم زم کیا, ایسا زم زم رکیا مینوں بڑی اچھی طرح یاد ہے. 2009-10 دی بات ہے. سعودیہ دی حکومت نے ایتھوں لین پائی مدینے تک کے ڈائریکٹ اتنے پانی پہنچایا جائے سکتا. ہائی لیول دیا موٹراں لائیاں, رب کبریا دی قسم کھا کے کہنا موٹراں چلیاں لیکن حرم دی حدود وچوں زمزم دا پانی باہر نہیں کر سکتا. اللہ اللہ تھانوں سارے نو زمزم نصیب فرمائے. زمزم نبی پاک نے فرمایا دعا بھی ہے, شفا بھی ہے, غذا بھی. زمزم رج کے پی لو, میں تجربہ کیتا روٹی دی لوڑ نہیں رہی. زمزم جیڑی نیت رکھ کے پیو اللہ اس بیماری کو شفا دے دے. ساڈے امام ابن تیمیہ گزرے نے, انہوں نے ایسی بیماری سی کہ وہ ڈاکٹروں نے لاجواب کر چکے. آندے نے میں مکے گیا جا کے میں زمزم دے اوتے سورہ فاتحہ پڑھ کے نا زمزم دے اوتے تے میں وہ پانی پیتا, اللہ نے بیماری نو 40 دنوں دے اندر اندر ہی سارا صاف کر چھڑیا. کیونکہ زمزم بھی شفا ہے, سورۃ فاتحہ بھی شفا ہے. لاہوریوں مردوں بیویوں سنو, اگر کسی نو شفا نہیں ملتی زمزم دا پانی لے کے او دیتے 41 دفعہ سورۃ فاتحہ پڑھ کے دم کر کے تو پی, اللہ شفا عطا کر دے گا. یہ تھے لوگ گندے پانی چھپڑیاں دے پیندے نے جاتے ہیں. زمزم شفا غذا دوا اور بوتلاں پا کے گھر لے ہونے دا ذائقہ بھی خراب ہوندا. بولیا جناب نہیں ایویں ہی ہے نا, کیوں نہیں خراب ہوتا؟ اس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگی. جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے او دا رنگ خراب نہیں ہوندا, مزہ ذائقہ خراب نہیں ہوندا. تے جس صحابی نو نبی دا سینہ اور پسینہ لگ جائے او کیویں خراب ہو سکدا ہے؟ او کیویں بدل سکدا ہے؟ بولیے. آج لوگ آندے نے صحابی بدل گئے. اللہ پاک نے زمزم جاری کر دیتا ہے. اما جی حاجرہ آئیاں, قبیلہ بنو جہرم دے لوگ آئے ایک علاقے دے وچوں, انہاں نے آن کے تھے ڈیرے لا لے. اما جی حاجرہ فرماندیاں نے پانی جنہ چاہیے پیو, جنہ ڈنگراں نو پیانا ہے پیاؤ, لیکن پانی دے اوتے قبضہ حاجرہ دا ہی رہے گا. یہی قبیلہ بنو جہرم ہے جدے اندر حضرت اسماعیل علیہ السلام دی شادی ہو گئی. اللہ اکبر کبیرہ. آئیے ذرا غور کیجئے, یہ سارا کچھ میں بیان کیتا ہے. ایک وقت تو سی جدو اسماعیل نہیں سی, اللہ پاک نے نبی ابراہیم علیہ السلام نو اسماعیل عطا کیتا. کتنے عطا کیتا؟ نبی ابراہیم آندے نے رب حبلی من الصالحین. عرشاں والیا عمر 90 سال دی ہو گئی ہے, اللہ پتر کوئی نہیں دینا تے تو ہی دینا. اولاد دا ڈیپو کدے کول ہے؟ لڑکیاں تے لڑکے کون دیندا ہے؟ یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما. نرم لڑکے دیندا ہے اللہ, لڑکیاں دیندا ہے اللہ, تے دعاں دی رل کے بارش پاندا ہے کون؟ سبحان اللہ. یہ تھے آندہ للہ ککڑ تے دے دے, تے ککڑاں تو بھائی دے ہاتھ پتر ملتے تے سارے پولٹری فارم والے ہی لائے جاندے. جے بابیاں دے ہاتھ وچ پتر تیاں ہوندیاں, بابیاں لے نہ کانی کڑی نہیں جمن دے. ساڈے قاری یعقوب صاحب 30 بال نے, بول دے نہیں. یہ اللہ دی دین ہے نا, بول دے نہیں. اللہ دی دین, جنوں چاہے اللہ دے چھڑے. ساڈے بھائی فیض نو ویکھ لو, اللہ نے پچھلی عمر اینی بھی پچھلی عمر نہیں ہے. اللہ تعالیٰ جڑے بے اولاد نے نیک اولاد دے. اچھی کہہ دیو آمین. بھائی عدنان صاحب اللہ دیندا ہے, اللہ او دے تو علاوہ کوئی نہیں. ادھر دعا ہوئی رب حبلی من الصالحین
ادھر آواز آئی فبشرناہ بغلام حلیم، پتر دیاں گا جڑا حلیم ہوئے گا، حلیم۔ ان ابراہیم لأواہ حلیم، تمہیں حلیم ہے، جڑا پتر دیاں گا وہ بھی حلیم ہوئے گا۔ مراد کی ہے تو چھری پھیرن چ حلیم، او چھری فران چ حلیم۔ اللہ پتر دے تے اسماعیل ورگے دے، سب تو اوکھا پرچا ہون لگا ادھروں پتر ہویا عمر 11 سال دی ہے، آج میں پڑھ رہا سا بعد نے لکھیا 9 سال دی ہے، آندے نے فلما بلغ معه السعي قال يا بني اني ارى في المنام اني اذبحك فانظر ماذا ترى قال يا ابت افعل ما تؤمر ستجدني ان شاء الله من الصابرين۔ قرآن اتنا میٹھا استاد جی، اتنا شاید کا ڈرامہ بھی میٹھا، وہ بول دے نہیں۔ آواز آئی میرے خلیل اے جڑا پتر تینوں بڑا پیارا لگدا ہے، اینو میرے رستے دے اندر ذبح کر دے۔ تھوڑا اوکھا ساڈے پتراں نو کنڈا وچ چبے جنے مرضی نا فرمان ہون، پتر کپتر ہو جاندے نے، ماپے کماپے تے نہیں نہ ہوندے، بول دے نہیں۔ یہ نا فرمان بھی ہون پھر بھی پیارے ہی لگتے، قدرتی فات ہے نا۔ پتر اولاداں نالوں منہ پھیر جاندے نے، پتر ماپیاں نالوں منہ پھیر جاندے، ماپے پتراں نالوں منہ نہیں پھیر۔ ایتھے تے پتر ہی بڑا تابعدار، اصل تابعداری پتہ کی ہے کہ مشرک پیو نو ساری زندگی نبی ابراہیم نے ابا جی آکھیا، اوے ابا بھی کہہ کے بلایا کہ اللہ نے کیا تم مشرک پیو دا ادب کرنے والی اخیر کر چھڑی ہے، ہن تینوں پتر ایسا دیاں گا او دے گلے تے چھری بھی رکھے گا، سی نہیں کرے گا۔ اصل گل ہے کہ جیڑا بچہ اپنے باپ دے سامنے بولدا ہے نا، وہ اس بات نو یاد رکھے کہ جدوں او دا پتر او دے سامنے بولے گا پھر اونوں کنا دکھ بول دے نہیں۔ اگر باپ دیاں اکھاں چکھاں پا کے گل کرنا ہے بھی بے ادبی ہے، باپ نال اونچی بولنا ہے بھی بے ادبی ہے، سنگ پھاڑ پھاڑ کے گل کرنا ہے بھی بے ادبی ہے۔ ماں باپ دا بے ادب او دا کوئی عمل اللہ دی عدالت چ قابل قبول نہیں۔ سنن صحیح ترغیب و ترہیب دی حدیث کہ باپ دنیا دا ایک ایسا رشتہ ہے جدی اللہ دعا نو رد کر دئی۔ حضرت ابراہیم نے کیا پتر اج 3 دن ہو گئے نے مینوں خواب آ رہی ہے تینوں اللہ دے راہ ذبح کر رہے ہیں، تے پتر نے نہیں کہا اچھا ابا جی کل میں سوچ کے دساں گا، گل تو بڑی وڈی کیتی ہے، چھری پھیر رہے ہیں اللہ تے رستے ذبح کر رہے ہیں تے کل دساں گا سن سوچ کے، نہیں نہیں آندے نے قال یا ابت افعل ما تؤمر، ابا جی جویں اللہ نے کہا ہے نا اوویں ہی کر گزرو، ایتھے نہ ہی کوئی نہیں، ایتھے نہ ہی کوئی نہیں، جویں اللہ نے کہا ہوئے کر گزرو۔ خواب وچ ستے ہوئے نینداں سی پیاریاں، رب والوں سچیاں اے خبراں سی آ رہیاں، جیڑے بیٹے نال گلاں کریں تو پیاریاں، کرنا ہے ذبح اینو کر لے تیاریاں، نالے ازوانا ہے سی شاہ اسماعیل نو، دیوی قربانی ہویا حکم خلیل نو۔ تے گل بڑی پیاری آندے نے، خواب گاہوں اٹھے سونے پتر نو بلایا اے، 3 دن ہوئے بیٹا خواب منو آیا اے، کر ذبح سونا بیٹا، اللہ فرمایا اے صدقے میں حاضر ابو شاہ نے فرمایا اے، دیکھ لوی میرے والوں صبر جمیل نو، دیوی قربانی ہویا حکم خلیل نو۔ یہ گل بڑی پیاری ہے، کراں قربان بیٹا، نبی فرمایا سی ذبح لئی تیار ہویا، عذر نہ لے آیا سی، گلا کٹ جانا خوف ذرا بھی نہ آیا سی، حکم الہی سن کے چہرہ
मुस्कराया सी। जान दी सुगात देवा रब्बे जलील नू, देवी कुर्बानी होया हुक्म खलील नू। ते गल बड़ी प्यारी है। एक गल सुनी अबू राज ए छुपावना, एक गल सुनी अबू राज ए छुपावना, मेरी मां हाजरा नू किस्सा ना सुनावना, लहू रंग वाला ना कोई कपड़ा वखावना, मां तो विछोड़ा मेरा झलिया नहीं जावना, शायद ना ओ तोड़ बैठे सबर वाली रील नू, देवी कुर्बानी होया हुक्म खलील नू। बाप बेटे कर लईयां पक्कियां तैयारियां, बेटे नू नहला के मां ने जुल्फा सवारियां, सुरमा पई पावे जावे सदके ते वारियां, मां की जाने मार जाना पंछी उड़ारियां, किस वेले आउणा मुड़ के ना पुछया खलील नू। ते गल बड़ी बा कमाल जे, बड़ी लाजवाब है। बाप बेटा दोवें पहुंचे आखिरी मकान ते, किथे मिनाज इधरों आ गया ना, जो लैके निकले ने हाजरा नू कहा इनू सुरमा पा दे कंगी पा दे, रस्सा लिया छुरी फड़ी लैके निकले ना, ते हाजरा वाल शैतान आ गया। हाजरा पता ही वो किधर गया इब्राहिम, किथे गया? वो कच्छ च छुरी ते रस्सा लै गया, तो तेरे पुत्र नू छुरी फिरन लै गई। ते अम्मा हाजरा मैं तेरी इस्तकामत तो भी जग वार गया। अम्मा हाजरा दिया ने कभी प्योवा ने भी पुत्रा नू छुरियां फेरियां नहीं, आंदा मैनू अल्लाह ने कहा। अम्मा हाजरा दिया ने जे अल्लाह ने कहा ना सुन फिर, एक बेटे दी जगह जेकर होवन लख हजारा, मैं ओ भी हुक्म इलाही कारन एक एक करके वारा। ये तो बेटा ही एक है। फिर गया इस्माइल को, उथे बात पेश नहीं गई। इब्राहिम को गया जमरा ऊला ते मेरे खलील ने बिस्मिल्लाह अल्लाहु अकबर पढ़ के 7 कंकर मारे। जमरा वुस्ता ते आउंदा फिर 7 मारे, उखरा ते आउंदा फिर 7 मारे। अरशा तो आवाज आउंदी है खलील बिदू तेरियां 21 कंकरियां इन्नियां पसंद आईयां ने, क़यामत तक जिन्ने हाजी आउणगे जब तक के 3 दिन 21 कंकरियां नहीं मारनगे मैं हज कबूल ही नहीं करांगा। इको ही घर दियां अदावां दा नाम हज है। अल्लाह अकबर कबीरा। बाप ते बेटा पहुंचते ने लाहौरियो, गल बड़ी प्यारी जे। बाप बेटा दोवें पहुंचे आखिरी मकान ते, खूब छुरी तेज कीती पत्थर दी शान ते, थर थर कंबदे सी फरिश्ते आसमान ते, किवें छुरी फेरू नबी पुत्र दी जान ते, दे तरस ना आऊ बला रब दे खलील नू, देवी कुर्बानी होया हुक्म खलील नू। अजब सुनाटा ओदो हर पासे छाया सी, हाथ पैर बन्ने बेटा मुंह दे मुंह लटाया सी, छुरी जा चलाई जोर नबी सारा लाया सी, छुरी उत्ते कब्जा सोने अल्लाह ने जमाया सी। किदा कब्जा सी बोलो? खलील चाहता मैं गला कट दिया, जलील चाहता मैं लू भी नहीं कटन देना। जो नबी चाहे वो नहीं हुंदा, जो जलील चाहे जो खलील चाहे वो नहीं हुंदा। ना देवी दुख छुरीए सोने शाह इस्माइल नू, देवी कुर्बानी होया हुक्म खलील नू। बाप ते बेटा दोवें खड़े ने सामने ही, बाप ते बेटा खड़े ने। तफसीर मदनी च मौला सनाउल्लाह पानीपती दी मुफसरी ने लिखिया, बेटा आंदा अब्बू जी छुरी नू चंगी तरह तेज कर, तुही बुढ़े हो तो किते तुहाडे को छुरी फेरी ना जाए, ते छुरी तेज होएगी मेरा गला जल्दी कटिया जाएगा, ते जे होई उस तरह तो फिर जेड़े खून निकलेगा ना वो छिट्टे थोड़े तहमत ते पै गए ना, तो मैं किते क़यामत नूं गुस्ताखां चों ना उठिया जा। ओए अल्लाह बेटे दे तो इस्माइल जैसे दे। नबी पाक ने फरमाया ना जानवर नूं ज़िबा करन लग्या की करना, छुरी। एक सहाबी जिहड़ा सी ना वो जानवर के सामने छुरी तेज कर रहा, ते आका फरमांदे ने तू इहनूं ज़िबा करन तो पहलू ही ज़िबा करना पिया। जानवर के सामने भी छुरी तेज नहीं करती। जेड़ा अखों काणा नहीं लेना, लत्तों लंगड़ा नहीं लेना,
جہاں سنگ ٹوٹیا نہیں لینا، جہاں کان چ موری ہے گول سرا کے کٹیا پچھوں کٹیا تھلیوں کٹیا نہیں لگتا. یہ واضح عیب نے جڑے نبی پاک نے بیان کیتے ہیں. لنگڑا لتوں نہیں لینا، جہاں کمزور جانور ہڈیاں دا گودا کونی نہیں لینا. انہیں تو ایک سوال تو بنتا ہے نا پھر اللہ نو عیب والا جانور پسند نہیں تے عیب والا انسان پسند بولیا جی ذرا سارے نہیں بول دے. عیب والا جانور اللہ نو پسند نہیں تے عیب والا انسان پسند اپنے عیب سارے رل مل کے دور کریے، اپنی کمیاں دور کرو. ابا جی میری لتاں باواں بن لو، جانور دے پیر صحیح طرح بنو لتاں قبلے نو منہ کر کے نبی پاک نے سجا گوڈا دی تاؤں تے رکھ کے پھر چھری پھیری سنت. تے اسی ہن کئی بندے لتاں بھی نہیں باندھتے، جدوں چھری پھیردی ماردا لت ایک بندہ جا کے او پیچھے ڈگ رہا بول دے نہیں. آ کئی ویڈیو نہ چاڑیاں ہوئی ہیں. وہ دی وجہ کی ہے جویں نبی پاک نے فرمایا وہ بھی قربانی کرو. تے قربانی کرن لگیا جانور دی جدوں ساری جان نکل جائے ادوں دی کھل لانی شروع کرو. کئی بندے جانے جے نکلتی نہیں طرفدا ہوندا نال ہی کھل لانی شروع کر. نبی پاک نے فرمایا جدی روح نہ نکلے جان نہ نکلے او دے جسم نال جڑا گوشت کٹ کے کھاؤ گے مردار ہوئے گا، گوشت نہیں ہوئے گا. حضرت خلیل الرحمن علیہ السلام نے نا اپنے پتر دیاں اکھاں بن لئی، منہ دے منہ لٹا لیا، کپڑا تے اکھاں دی پٹی بن لئی.